دلہن وی لاجواب اے۔ دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے۔ جی۔ ایتھے شروع ہویا۔ ہاں، دلہن وی لاجواب اے۔ دلہا وی۔ دلہا وی لاجواب اے۔ نہ، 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 نہ۔ حاکم صاحب، ایہہ دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے، کوئی وضاحت وی کرو، کیہدی گل پئے کردے او؟ دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے۔ جی۔ دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے۔ دلہن وی لاجواب اے۔ جنہاں نوں دوواں جوڑی لاجواب لگدی اے تے تیرے ہتھ 5 سیکنڈ واسطے لہرانے چاہیدے نیں۔ دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب، سٹیج والے، دلہن وی لاجواب اے، دلہن وی لاجواب اے، دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے، دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے، دلہن وی لاجواب اے، دلہن وی لاجواب اے، دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے، دلہن وی لاجواب اے۔ پہلا شعر ہے، پہلا شعر ہے۔ حضور، میں شادی دا سہرا پڑھ رہیا، سادات کولوں دعا لینی لاگ دے طور تے۔ لاگ ہوندے نیں شادی دے۔ لاڑے دا، لاڑا کیڈا، دلہن کیڈی۔ جیہڑا بندہ داد نہ دے سکیا، میں یقین سٹیج تے کھڑا پیا کہنا، اوہ بندہ محفل چ نہیں، کسے ہور کم آیا ہے۔ جی۔ کجھ جوڑیاں دی شادی طے کردے دنیا والے۔ او ہو، کجھ جوڑیاں دی۔ کجھ جوڑیاں دی شادی، واہ، طے کردے دنیا والے۔ آہا۔ محبوب صاحب، توجہ ہووے ذرا۔ ہاں، کجھ جوڑیاں دی شادی طے کردے دنیا والے، کجھ جوڑیاں دی شادی طے کردے، طے کردے دنیا والے۔ واہ۔ اس جوڑے دا خدا نے خود کیتا انتخاب۔ کیا بات ہے! اس جوڑے دا خدا نے۔ نعرۂ حیدری، نعرۂ۔ کیا کمال جوڑی ہے علی اور بتول کی، بیٹا خدا کے گھر کا، بیٹی رسول کی۔ نعرۂ حیدری۔ کیا بات ہے حاکم صاحب، کیا بات۔ جیو۔ واہ۔ کجھ جوڑیاں دی شادی، کجھ جوڑیاں دی شادی طے کردے دنیا والے، کجھ جوڑیاں دی شادی طے کردے دنیا والے۔ اس جوڑے دا خدا نے، ہتھ اوہ لہراوے جیہڑا شادی شامل ہے۔ ہاں، اس جوڑے دا خدا نے، واہ واہ، خود کیتا انتخاب۔ کیا بات ہے۔ اس جوڑے دا خدا خود کیتا انتخاب۔ خود کیتا انتخاب۔ دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب، دلہن وی لاجواب۔ شعر دے میں دو ہور پڑھنے نیں اور مقابلہ حسن سبحان اللہ ہوئے گا۔ اے جیہڑا کیمرے والا بھائی کھڑا ہے نا، ایہہ مجمعے دے ادھ چ کھڑا ہے۔ ادھا مجمع ادھر ہے تے ادھا ادھر ہے۔ تے زہرا تے علی دی شادی پڑھ رہے ہاں۔ اک شعر میں تہانوں دینا تے اک تہانوں دینا ہے۔ پہلی سبحان اللہ تہاڈی سننی ہے، فیر ایہناں دی سننی ہے۔ پاکستان وچ مقابلے بڑے بڑے ہوندے نیں۔ تے جے نیکی دا ہو جائے تے کیہڑی گل اے؟ واہ۔ ہاں جی، اک شعر لے لو۔ اگے تہاڈا ذوق تہاڈے کول، ایہہ میری داد امانت اے۔ ایتھے تھلے تھلے۔ ہاں۔ واہ، واہ، سبحان اللہ۔ دلہن تے دلہا دوویں جی۔ وارث نیں دو جہاں۔ کیا بات ہے! حق! دلہن تے دلہا دوویں وارث نیں۔ وارث نیں دو جہاں دے۔ کیا بات ہے! دلہن تے دلہا دوویں وارث نیں۔ وارث نیں دو جہاں دے۔ اوہ اپنی تھاں نواب اے، ہتھ اٹھا کے۔ نواب اے، جیو۔ اوہ اپنی تھاں نواب اے۔ کیا بات ہے! ایہہ اپنی تھاں نواب اے۔ واہ۔ دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے، دلہن وی لاجواب اے۔ حاکم صاحب، جب آپ شعر مکمل کریں اور جب اس بات پہ آئیں نا، ابو تراب اے، ابو تراب اے، یہ جب بولیں نا تو آپ سب نے دونوں ہاتھ اٹھا کے کہنا ہے ابو تراب اے۔ ابو تراب کا مطلب ہے مٹی کا باپ، اور مٹی کا باپ ہے مولا علی۔ خدا کی قسم کھا کے کہتا ہوں، ہاتھ اٹھا کے بولو گے، فرشتہ لکھے گا، قبر کی مٹی حیا کرے گی۔ بسم اللہ۔ ہاں، شعر تھوڑا سا بہت گہرائی والا ہے۔ یہ مجھے بھائی نے ایسے محبت سے تو گفٹ میں دیا، تو ایسے پھول کا ذکر آئے گا، ذرا سنیے۔ واہ۔ میرے نبی دی بیٹی، جی۔ تطہیر دی کلی۔ میرے نبی دی بیٹی تطہیر دی کلی ہے۔ کیا میرے نبی دی بیٹی تطہیر دی۔ تطہیر دی کلی، میرے نبی دی بیٹی تطہیر دی کلی، یعنی کہ اس کلی نوں اج مل گیا گلاب۔ کیا بات ہے! یعنی کہ اس کلی نوں اج مل گیا گلاب، یعنی کہ اس کلی نوں اج مل گیا گلاب۔ دلہن دا ناں اے زہرا، ہتھ اٹھا کے، ہتھ اٹھا کے۔ دلہا ابو تراب، دلہن وی لاجواب۔ صاحب، گلاب کا ذکر پھر کیجیے، کیا بات ہے، کیا حسن استعمال ہے۔ بیٹی، میرے نبی دی بیٹی تطہیر دی کلی، میرے نبی دی بیٹی تطہیر دی کلی، یعنی کہ اس کلی نوں اج مل گیا گلاب، یعنی کہ اس کلی نوں۔ ایہدا مقطع ضرور، ایہدا مقطع سننا اے۔ وڈے گھر دی شادی اے۔ تے جدوں وڈے گھر دی شادی ہووے، جیہڑے کمی ہوندے نیں، اوہناں نوں بڑی امید ہوندی اے بھئی اج وڈے لاگ ملن گے۔ ہن میں شعر مقطع پڑھنا تے لاگ لینا اے۔ سادات دی نذر کرنا، دعا لینی اے اور نذراں نذراں چ داد لینی اے۔ زہرا علی دی شادی، حاکم توں کر منادی۔ زہرا علی دی شادی، حاکم توں کر منادی۔ زہرا علی دی شادی، حاکم توں کر منادی۔ اج لاگ جیں منگیا، قسمت اوہدی خراب اے۔ اج لاگ جیں منگیا، قسمت اوہدی خراب اے۔ ہتھ اٹھا۔ دلہن دا ناں اے زہرا، دولہا ابو تراب اے، دلہن وی لاجواب۔